الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم الیوم اکملت لکم دینکم وَأَتْمَمْتُ عَلَيْكُمْ نِعْمَتِي وَرَضِيتُ لَكُمُ الْإِسْلَامَ دِينًا۔ سامعین حضرات، عشاء تو لگ کے ہون تک تساں احباب نے جماعت دے بڑے بڑے اعلیٰ خطیب اور بڑے بڑے جید علماء اور خطابہ دے خطابات نو سماعت فرمائے۔ اللہ سب علماء دا بیان کرنا تساں احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول فرمائے۔ اور میرے انتہائی پیارے بھائی کلیم اللہ بٹی صاحب اور انہاں دے تمام رفقاء دا انتظام و اہتمام کرنا اور یہ پروگرام کروانا جو کہ رحمت للعالمین بسلسلہ ختم نبوت دے حوالے نہ جس دا سالانہ انعقاد کیتا جاندہ ہے، اور میں کلیم اللہ بٹی صاحب واسطے دعا بھی کرنا اور انہاں دی یہ کوشش اور کاوش دین واسطے، سیرت رحمت للعالمین واسطے اور ختم نبوت واسطے، اللہ دی توحید واسطے، نبی دی رسالت واسطے، یہ بہت بڑی انہاں دی کوشش اور کاوش ہے۔ اللہ تعالیٰ انہاں دا یہ کم کرنا، انتظام و اہتمام کرنا اور کانفرنس دا کروانا اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ اچھی کہہ دیو آمین۔ وہ کہ توکنا آمین کہو یا کی آمین؟ توجہ، ختم نبوت دے حوالے نا میرا بھتیجا، میرا بیٹا اویس نے کمال قسم دی گفتگو کی تھی۔ اللہ تعالیٰ دی جوانی علم و عمل چ برکت عطا فرمائے۔ کلمے دے جز نے دو، لا الہ الا اللہ محمد پڑھ لو کلمہ ہے، ٹائم کلمہ پڑھن دئیے، بولو بول دے نہیں۔ کلمے دے جز کنے نے دو، اور پورا کلمہ جیڑا ہے یہ نقطے تو خالی ہے۔ لا بھی نقطے تو خالی، الہ بھی، اللہ بھی، اللہ بھی، محمد بھی، رسول بھی، اللہ بھی۔ کیوں؟ رب نو اپنی شراکت اور مصطفیٰ دی شراکت چ ایک نقطہ بھی گوارا نہیں۔ چے جائے کہ کوئی انسان لا الہ الا اللہ پڑھ کے غوث اعظم مخلوق دے وچوں کسے نو بنائے، اور محمد الرسول اللہ پڑھ کے امام اعظم کسے امتی نو بنائے۔ لا الہ الا اللہ، نہیں الہ، نہیں مشکل کشا، نہیں حاجت روا، نہیں مختار کل، نہیں گنج بخش، نہیں رنج بخش، نہیں لاجپال، نہیں غریب نواز، نہیں کوئی اولاداں دین والا، دے کے کھون والا، کائنات دا نظام چلان والا، الا اللہ، مگر کلا اللہ۔ اس طرح ہی محمد رسول اللہ نہیں کوئی رہنما، نہیں کوئی مطاع، نہیں کوئی رہبر، نہیں کوئی مرشد، نہیں کوئی پیر، نہیں کوئی رہبر، مگر محمد الرسول اللہ۔ دنیا دے اندر رہبر بھی ایک کے، مطاع بھی ایک کے، نبی بھی ایک کے، مرشد بھی ایک کے، تے پیر بھی، بولیا جے نا، پیر بھی ایک کے۔ ہنے کلمہ دس ہے کہ رب اپنی خدائی چلا شریک ہے تے مصطفیٰ اپنی مصطفائی چلا شریک ہے۔ وہ عرش تے کلا ہے، اے فرش تے کلا ہے، وہ غوث اعظم کلا ہے، امام اعظم کلا ہے، وہ دستگیر کلا ہے، اے پیر کلا ہے،
وہ سبحان ربی العظیم کلا ہے، انک لعلی خلق عظیم کلا ہے، وہ غفور الرحیم کلا ہے، رؤوف الرحیم کلا ہے، وہ دی ذات لا شریک ہے، وہ صفات دے لحاظ نہ بھی لا شریک ہے اور بات دے لحاظ نہ بھی لا شریک ہے، من وان نبی بھی ذات دے لحاظ نہ لا شریک، بات دے لحاظ نہ لا شریک اور صفات دے لحاظ نہ بھی لا شریک۔ اس واسطے کلمہ دسدا ہے کہ اللہ تے نبی دی ذات صرف ایک کے، یعنی ذات دے لحاظ نہ اللہ اور نبی دی ذات جڑی ہے ذات دے لحاظ نہ الگ ہے، کیونکہ اللہ دی ذات خالق ہے، نبی دی ذات مخلوق ہے، لیکن بات دے لحاظ نہ دوواں دی ایک ہے، بات ایک ذات الگ ہے۔ جس طرح اسی اللہ دی ذات نہ شریک نہیں نہ ٹھہرا سکتے، اس طرح آمینہ دے لال دے نال بھی شریک نہیں ٹھہرا سکتے۔ جیڑا انسان نبی دی ذات دے سامنے کسے امتی دی ذات پیش کردا ہے وہ بھی ختم نبوت دا منکر ہے، تے جڑا نبی دی حدیث دے سامنے کسے امتی دا قول پیش کردا ہے وہ بھی ختم نبوت دا بول دے نہیں ہونا۔ آپ ذات اور بات دے لحاظ نہ لا شریک نے، قرآن نے اعلان کر دیتا ہے، اللہ فرماندے نے ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ آئیے میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ختم نبوت دا اعلان قرآن جگہ جگہ تے کر رہا ہے۔ فرمایا لوگو میرے پیغمبر خاتم النبیین نے، آئیے جڑی میں ایت شروع دے اندر پڑھی ہے، جدوں ایت نازل ہوئی ہے، یہ بھی پیغمبر دی ختم نبوت دی بڑی بین دلیل ہے، بڑی پختہ دلیل ہے۔ 9 ذوالحج جمعہ دا دینے 10 ہجری ہے تے میدان عرفات دا ہے۔ میرے تھوڑے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ حجت الوداع ارشاد فرما رہے نے، آسمان تو جبریل ایت لے کے آندا ہے، الیوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا۔ اے میرے پیارے محبوب اج دے دن اسی تھوڑے تے اپنے دین نو مکمل کر دیتا ہے، اپنی نعمت رو پوریا کر دیتا ہے۔ جدوں ایت نازل ہوندی ہے، حدیث صحیح بخاری دی ہے، میرے پیغمبر نے آسمان دی طرف اپنی انگل نو اٹھا لیا ہے تے آقا فرماندے نے اللہم شہد اللہم شہد اللہم شہد، اللہ جی تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ، تسی گواہ بن جاؤ۔ چوتھی دفعہ 1.25 لاکھ 1.5 لاکھ صحابہ میدان عرفات جڑے جمع نے انہوں نے کہا تسی بھی گواہ بن جاؤ، اللہ تیریاں گواہیاں کا دیاں نے، اللہ تو جویں دین میرے تے نازل کیتا ہے میں اس دین دے اندر نہ وعدہ کیتا ہے تے نہ میں محمد نے گھاٹا کیتا ہے، اللہ میں منوا ان اوویں دین صحابہ تک پہنچا دیتا ہے۔ تے گل سن لو، بڑے عقل مند بندے بیٹھے ہو، بڑے بڑے پرے پچایت دے بندے ہو، یقیناً اہل حدیث سے آئے نے، دیوبندی اہل سنت بھی آئے ہون گے۔ ویکھ لو جس پیغمبر دے قلب اطہر تے پورا دین اترے ہے، وعدہ کاٹا کرن دی اجازت رب نے اس نبی نو نہیں دیتی تے مولوی تینوں کیویں دے چھڑی ہے؟ بولو، یہ جدروں مرضی اسلام دے اندر بدعت نو ایجاد کردا ہے، آندا کی ہے بدعت عید میلاد النبی، لیکن ہے بدعت حسنہ۔ میں کہا بدعت حسنہ دا لفظ کتوں کڈیا جے؟ بولو، عربی منجد ایک کتاب ہے ایڈی موٹی، او دے چنا جدوں اسی پڑھنے سنا اپنا مدرسے حدیث دی عبارت پڑھنی نا تو جس عربی لفظ دا معنی نہ ہوندا او دے چو ہاں ویکھنا ہوندا سی، یعنی وہ کتاب ایسی ہے دنیا دا کوئی لفظ ایسا نہیں جڑا اس کتاب چ موجود نہ ہوئے۔ تو میں کئیاں جلسیاں کانفرنساں کیا ہے، میں کو دنیا دا مولوی بدعت حسنہ دا لفظ المنجد دے وچوں ہی وکھا دے، جنہ کتاب دا وزن ہے نا انہاں تول کے انشاءاللہ سونا دے دیاں گے۔ گل دی سمجھ آؤں ڈئی جے کوئی نہ بولو بھی، اوہ اے ٹائم ہی بولن دا ہے۔
ਵਿਖਾਓ ਤੇ ਸਹੀ ਵੀ ਬਿਦਤ ਹਸਨਾ ਹੈ ਕੀ ਹੈ। ਜਦੋਂ ਨਬੀ ਅਲੀ ਇਸਲਾਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਕੁੱਲੂ ਬਿਦਾਤਿਨ ਜ਼ਲਾਲਾ व कुल्लु ज़लालतिन फिन्नार, हर बिदत गुमराही है, हर बिदत जेड़ी है जहन्नम दा गड़ा है। ये बिदते हसना विचों किधर आ गई? जिस तरह मिलादुन नबी च मौलाना अल्लामा तो दाहर इल्मो बिल्कुल बाहर हजरत ताहरुल कादरी साहब वो मिलादुन नबी च लिखते हैं हम इसे ईद शरी नहीं मानते हैं जी तीजी ईद है, लेकिन है बिदत, लेकिन है बिदते हसना। जदों तू शरी भी नहीं मानता फिर बिदते हसना को लिखना जरूरी सी। जदों है ही शरी नहीं फिर बिदते हसना क्यों? इमाम मालिक रहीमहुल्लाह फरमाते होंगे सन, और मदीने के लोगों जेड़ा बंदा इस्लाम च बिदत नूं ईजाद करता फिर आंदा बिदते हसना है, असल के अंदर उस बिदती का अकीदा है कि मुहम्मद ने माज़अल्लाह साडे तक दीन पूरा नहीं पहुंचाया, आका ने दीन पहुंचाने च खियानत की है, पूरा तो असीं करन डए आ। यानी पहलू दीन पूरा नहीं। ते कुरान की कहंदा पिया अल यौमा अकमलतु लकुम दीनकुम, ते अल्लाह ने नाले भी क्या है, मेरे महबूब जिन्ने बातल अदियान बनने ने ना, जेडे मौलवियां ने जे घर कड़ के बनाने ने, थानू पता है हर साल बिदत नवी मार्केट च आउंदी है, बिदत बच्चे देंदी है, बच्चे, ये बड़ी उल्लू दी पट्टी जे बिदत, ये हर साल नवे नवे बच्चे देंदी है। ते सुन्नत हर जगह ते एक ही रहिंदी है, ते 1400 साल तो एक ही चली आ रही है। सुबह दियां सुनता किनियां ने, कदी के 3 पढ़ियां ने, जोर दियां किनियां ने, और 6 किनियां ने 6। ए टाइम वैसे थोड़ी भुख लगी है तां तुसीं 4 कहन रहे हो। अच्छा किनियां ने 6, इनियां ही ना। शाम दियां सुनता किनियां ने 2, कदी किसे 3 पढ़ियां ने शाम दियां, बोलो सुबह दियां 3 पढ़ियां ने, सुबह दे फर्ज किन्ने ने 2, कदी किसे 3 पढ़े ने, बोलो भी। और शाम दे फर्ज 3 ने, कदी के 4 पढ़े ने, कदी किसे 4 तो फर्जा 5 पढ़े ने। और मेरे भाई सुन्नत क़यामत तक एक ही रहनी है, बिदत हर साल नवा मॉडल आउंदा रहना है। बिदत नवी मार्केट च आएगी। आ पिछले साल नहीं तुहां वेखिया आ मुल्तान उन्हें एक हूर बिठाई ही चौक च, आउंदे जांदे लोग वेंदे हन पे हूर है, बोलो। ते रब ने की क्या, हूर मकसूरातुन फिल खयाम, वो खैमिया च बंद ने। हूर नूं उन्हें ही वेखना जिन्हों मिलनी है, उन्हों ना कि जिन ने छुया तो ना इंसान ने। मैं क्या ये हूर कैसी है जी चौक च भाई जे, तो उन्हें बाद च मुकदमा कर दिता है ना 20,000 दिता है, 15 मेरा देन ही नहीं रहे। बोलते नहीं इन्हां दी केड़ी केड़ी मरज का इलाज करिए ही। हाँ बाकी उन्हें 35,000 मुक्या सी, 20 दिता है, 15 दिता ही नहीं। उत्थे बिठान दा 35,000। मैं वो कैसियां हूरां ने जिन्हां नूं किराया दे के बिठाना पैंदा। आइए मसलक आले हदीस की हकानियत गौर कीजिए। दीन वो ही है जो पैगंबर दे कलबे अतर ते नाजल होया है, आप दी ज़बाने नबूवत चो निकले है। याद रखो मझ दा दुध चोंदे हो, ਉਹਦੇ अंदर चूंगी दे नलकियां दा पानी पा खालस नहीं, मोटर दा पा पानी च खालस नहीं, ਉਹਦੇ अंदर तू नहर दा पानी पा खालस नहीं, ਉਹਦੇ अंदर जमजम दा पानी पा दे फिर भी दुध खालस नहीं। दुध ओ ही खालस है जिहड़ा मझ दे थणा चो डायरैक्ट निकले है, ते दीन ओ ही खालस है जिहड़ा मुहम्मद दी ज़बाने नबूवत चो डायरैक्ट निकले है। बाकी सब नदीन है। इस वास्ते दुनियादारी के अंदर पिंडा थावां जाओ, जदों गंदम बीजी जाती है या मुंजी काश्त की जाती है, तो जेड़े किसान ने ना वो विच दातरी लैके वड़ जाते हैं। क्यों वड़े हैं जी? मैं विचों बाथू पिया कढ़ना, मैं मेमना पिया कढ़ना, मैं डीला पिया कढ़ना, मैं पघाड़ पिया कढ़ना। क्यों करना है जी? मेरी फसल नूं नुकसान देगा, ये नदीन फसल नूं नुकसान देगा। और वेख लै तेनू अपनी फसल च नदीन वारा नहीं खांदा, ते मेरे रब नू दीन च नदीन वारा नहीं खांदा। ये दीन है, मजाक नहीं।
یہ دین پراپر آسمان تو جبریل لے کے آیا ہے. میں تے گل کہی سی, میں کہا جڑی تسی مناندے ہو قیامت دا دن ہوئے گا, اللہ اپنے عرش دی کرسی تے بیٹھے ہون گے, پورا میدان محشر اٹیا ہے, اللہ کہن گے ہاتھ کھڑے کرو جڑے دنیا چ نبی دی جشن میلاد النبی دا جلوس کر دے رہے نے, تے مینوں اے دس اوتھے ابو بکر اپنا ہاتھ کھڑا کرے گا کہ نہیں؟ بولو بھی ہن کی ہویا جے؟ حضرت عمر ہاتھ چکن گے, حضرت عثمان و علی 1,44,000 صحابیاں نہیں چکنا, تے اوتھے وہابیاں بھی. جدر ابو بکر جائے گا, جدر ابو بکر صدیق جان گے, ادھر ہی اہل حدیث جان گے. بولو بھی. میں کیا ہے جڑے عید مناندے ہو اے دا کوئی وجود؟ ایک مولوی کہن لگا 15 ایتاں نے جشن عید میلاد النبی تے میں ثابت کرنا. میں کہا مولوی انہاں ایتاں دی تینوں سمجھ آئی ہے, میرے ابو بکر نو سمجھ کیوں نہیں آئی؟ پھر تیرے عقیدے دے مطابق ابو بکر عمر عثمان و حیدر نے انہاں ایتاں تے عمل نہیں کیتا. صحابہ قرآن دی آیات دے معاذ اللہ علیہ باللہ منکر سن. میرے بھائی یہ جڑی نیکی تو کرنا ہے, اس نیکی دا آمینہ دے لال نو نہیں سی پتا. روئے زمین تے کوئی بھی عمل, کوئی عبادت آسمان تو نازل ہوئی, او دیتے سب تو پہلے عمل آمینہ دے لال نے کیتا ہے, بعد دے اندر باقی صحابہ نے کیتا ہے. انہیں دا مطلب ہے جڑی نیکی تو سمجھ کے کرنا ہے, پھر دا آمینہ دے لال نو معاذ اللہ پتہ ہی نہیں سی. وہ کو سمجھ آؤں ڈائی جے کوئی نہ خالص چھڑ کے نہ خالص دے مگر پھرنے, ایک کام نہیں بے شعوریاں دے, سنت نبی پاک دی چھڑ کے فتوے مننے پہ کنز قدوریاں دے, کوئی کھائے چھان بورا چھنے پرے ہوئے چھڑ کے چوریاں دے, کوئی پیوے پہ کھٹیاں لسیاں دودھ چھڑ کے مجاں بوریاں دے. سلسلہ انبیاء دی اندر ساڑھے نبی دی ذات آخری ہے, اسی طرح لوگوں سن لو میرے پیغمبر دی بات بھی آخری ہے. اس واسطے الیوم اکملت لکم دینکم, سونیا تھوڑے تے دین مکمل ہو گیا ہے, ہن تھوڑی نبوت بھی آخری نبوت ہے تے دین بھی آخری. قیامت تک نہ نواں دین آ سکتا ہے تے نہ نواں, جیڑا نواں دین بنائے گا نبی دی ختم نبوت دا منکر ہے. بولو وہ سمجھ آ رہی جے؟ آئیے ذرا غور کیجئے, میں جڑی گل توجہ دلانا چاہنا وا, پیغمبر دی ختم نبوت تے دلالت کر دیئے قرآن دی اے وی آیت. ایک ہور آیت میں پڑھن لگا, وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُمْ مِنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّ قال اقررتم واخذتم على ذلكم اصري قالوا اقررنا قال فاشهدوا وانا معكم من الشاهدين. یہ آیت کدو نازل ہوئی؟ جدوں کوئی نبی بھی دنیا تے نہیں آیا, عالم ارواح آقا فرماندے نے اجے آدم دی مٹی گوئی گئی سی تے رب نے اودوں ہی منوں خاتم النبیین لکھ دیتا سی. اجے آدم دی مٹی, بولو بولو, آدم دی مٹی گوئی گئی سی تے اللہ نے ادو ہی خاتم النبیین لکھ دیتا سی. سبحان اللہ, انی مکتوب خاتم النبیین, اللہ نے منو ادو ہی خاتم النبیین دے لکھ دیتا ہے. اجے آدم دی مٹی گوئی, آدم بھی پیدا نہیں ہوئے, کوئی نبی نہیں آیا. کاف کن دیاں منزلہ اجے پہلیاں سل, جدوں میرے محمد دی لوئی ہوئی سی رب نے
لکھ دیتا ختم رسالتاں چ مٹی آدم دی جدوں اجے گوئی ہوئی سی آیا پورے جہان دا چن بن کے جدی وچ بائبل پیش گوئی ہوئی سی سمسام زمین نو پاگ لگ گئے جیڑی مدتاں دی اگے موئی ہوئی سی اے میرے آدم اے میرے موسیٰ اے میرے عیسیٰ اے میرے ہود اے میرے شعیب جی اللہ جی کلاہ نبوت دے دیاں کتاباں دے دیاں شریعتاں دے دیاں تھانو دنیا تے بھیج دواں تھوڑیاں نبوتاں توجہ کریا جے تھوڑیاں نبوتاں کتاباں شریعتاں صحیفیاں دا امامتاں دا خطابتاں دا سکہ جاری اور ساری ہوئے بلکہ تھوڑا سورج نصف النہار تے ہوئے ایسے دوران ثم جاءکم رسول پھر میرا رسول آ جائے اللہ جی تسی دس دیو کی کرنا ہے فرمایا مصدق کلی ما معکم وہ تھوڑے سارے دی تصدیق کرے اللہ جی ساڑھے واسطے کی حکم ہے سارے نبیان دینے فرمایا اللہ تؤمنن بھی ولا تنصرن نون سکیلہ دا لے آکے رب نے پار پا کے نبیانہ گل کیتی ہے جدوں او آ جائے گا او دے آن تو بعد تساں اپنیاں نبوتاں دے سکے نہیں چلانے کتاباں دیاں مہراں نہیں چلانیاں امامتاں دے مسلیاں نو لپیٹ دینا ہے خطابتاں دیاں کتاباں بند کر دینیاں نے مراد کی ہے سارا کچھ چھڈ کے آمینہ دے لال محمد دا تابعہ دار بن جانا ہے یہ کنہاں نو کیا جا رہا ہے وہ بولو دے صحیح تسی یہ بول دے نہیں میرا ساتھ نہیں دے رہے کنہاں نو کیا جا رہا ہے میں صدقے جاواں انبیاء نو کیا جا رہا ہے نبیاں نو کیا جا رہا ہے اے میرے نبیو گل دھیان نہ سن لو اگر تسی میرے نال وعدہ نہیں کرو گے تے حساب لا لو میرے کو تسی نبوت بھی نہیں لو گے اللہ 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 ذرا گل دھیان نہ سنیا جے بابا جی سعید الفت کی آندے نے تساں پھر شریعت نہیں اپنی چلانا تساں ساریاں پاسے ہو جانا نبوت دا لا کے لباس شہانہ محمد پیارے دے تابع ہو جانا متا اس ویلے کوئی اسرار کر لو ہن تو ہی میرے نال اقرار کر لو جدوں تک نہ مینوں اے وعدہ دو گے تدوں تک نہ میتھوں نبوت لو گے انو آخ دینے مقام محمد تو کی جانے خیر الانام محمد کہہ دیو صلی اللہ اچھی کہہ دیو جنہاں نو آقا نہ پیارے ہو درود پڑھیا جے صلی اللہ علیہ وآلہ وسلم ہن میرے پیغمبر دیان تو بعد کسے نبی دی نبوت چل سکتی بولو بولو کسے نبی دی شریعت چل سکتی ہے تے جے کسے نبی دی نبوت کیوں نہیں چل سکتی وجہ آدم دنیا تو جدو فوت ہوئے اپنے 10 صحیفے نبوت نال لے گئے حضرت نوح دنیا تو گئے 10 صحیفے نبوت نال لے گئے نبی شیش دنیا تو فوت ہوئے 50 صحیفے نبوت نال لے گئے نبی ادریس دنیا تو گئے اپنے 30 صحیفے نبوت نال لے گئے موسیٰ جدو دنیا تو گئے اپنی تورات اور نبوت نال لے گئے حضرت عیسیٰ آسمان تے اٹھائے گئے اپنی انجیل اور نبوت نال لے گئے اگیا نبی داود دنیا تو گئے زبور اور نبوت نال لے گئے آمینہ دا لال دنیا تو ٹر گیا ہے آپ دی نبوت بھی قیامت تک ہے آپ دی شریعت بھی قیامت تک ہے تاجدار ختم نبوت کیمرہ پرلے پل سے کہتے ٹھاؤ انہوں پہلے انہوں کتے ٹور گیا ذرا انہوں دی گواہی بچ بچ انہوں اٹھا دیو کیمرے والے انہوں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت شرع پنجاب حافظ محمد یوسف پسروری صاحب ہن قرب قیامت ایک نبی آئے گا خدا نہ کیے حضرت عیسیٰ علیہ السلام ہن توجہ کرو وہ مینارہ بن چکے ہے دمشق دے اندر
جہدے اتنے حضرت عیسیٰ دا نزول ہونا ہے. فجر دی اذان ہو چکی ہوئے گی, نماز دا ٹائم قریب ہوئے گا. توجہ کرو میرے وال, اذان تے نماز دے درمیانے وقت حضرت عیسیٰ علیہ السلام دا نزول ہونا ہے اس مینارے تے. فرشتیاں دے پراں تے ہاتھ رکھے ہون گے. دوجی حدیث آندی ہے سیڑھی لائی جائے گی آسمان تک, اس سیڑھی دے ذریعے حضرت عیسیٰ علیہ السلام نو اتاریا جائے گا. تو جب مینارے تے اترن گے مومنین سیڑھی لا کے مینارے تو حضرت عیسیٰ علیہ السلام نو اتارن گے. امام مہدی مسلے تے کھڑے ہون گے. امام مہدی دا اصل نام محمد بن عبداللہ, نبی دے نام تے نام ہے, ولدیت بھی آپ دے باپ دے نام تے وے. حضرت عیسیٰ اترن گے, سر دے والا چو پانی نچر رہا ہوئے گا, زرد رنگ دا حضرت عیسیٰ نے سوٹ پہنیا ہوئے گا. جدو ویکھن گے امام مہدی کہن دے عیسیٰ آ گئے, آ جاؤ تسی نبی ہو, تسی نماز پڑھاؤ, اسی تھوڑے مگر نماز پڑھنا چاہنے ہیں. حضرت عیسیٰ علیہ السلام کی کہیں دے نے میں نماز پڑھان نہیں آیا, آج میں نماز تھوڑے مگر پڑھنے واسطے آیا. کیوں؟ آج میں نبی بن کے نہیں آیا, محمد دا امتی بن کے آیا. کی بن کے آیا؟ بولو بولو. حضرت عیسیٰ جڑے اصل نبی نے کی کہیں دے نے میں امتی بن کے آیا. تے مرزے غلام احمد قادیانی نے 1891 دے اندر 2 کتاباں لکھیاں. ایک کتاب دا نام ازالہ اوہام ہے, دوجی کتاب دا نام سطح الاسلام ہے. یہ دیاں دوویں کتاباں جدے اندر نے پہلا دعویٰ کیتا کہ میں عیسیٰ بن کے آیا, اور یہ دیاں کتاباں امرسر پریس دے اندر چھپن واسطے آئیاں. مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ دا اس پریس دے اندر رسالہ چھپدا سی, وہ اپنے رسالے دیاں غلطیاں صحیح کرنے واسطے آئے. انہاں کیا جی مولانا مرزے نے دعویٰ کر دیتا ہے میں عیسیٰ بن کے آیا. تحریک ختم نبوت دا آغاز 1891 دے اندر او دا پہلا بانی اہل حدیث دے سرخیل مولانا محمد حسین بٹالوی رحمہ اللہ نے, اور ایک بات جڑی ہے مولانا آغا شورش کاشمیری نے اپنی کتاب ختم نبوت دے اندر درج کی تھی. آندھنے میں تحریک ختم نبوت کتاب لگا لہن, میں ساریاں لائبریریاں تے کتاباں نو چھانے ہاں, میں پتہ کراں کہ تحریک ختم نبوت دا پہلا بانی کون ہے. مولانا آغا شورش کاشمیری لکھ دے نے رحمہ اللہ. پھر میں اس نتیجے تے پہنچیا کہ پہلا بانی اہل حدیث دے عالم دین انہاں دا نام مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ. اور سب تو پہلے مرزے تے جنہیں کفر دا فتوہ لایا ہے وہ بھی سید نذیر حسین دہلوی رحمہ اللہ. اس فتوے دے اتے 200 علماء دے سین کروائے, جدے اندر دیوبندی بریلوی اہل حدیث تمام علماء موجود. 200 علماء مولانا محمد حسین بٹالوی نے بر صغیر پاک و ہند دے اندر پیدل چل کے, آپ پیدل سفر کر کے پشاور پہنچے. اتھے مولانا رمضان صاحب سن جنہیں مولانا سید نذیر حسین دہلوی دے شاگرد سن, انہاں کو بھی سین کروائے. 200 علماء دے سین کروائے. کیوں کہ مرزے دے کفر دے اندر, مرزے دے مرتد ہون دے اندر, مرزے دے لعین ہون دے اندر, مرزے دے کافر ہون دے اندر, مرزے دے بےایمان ہون دے اندر کسے قسم دا کوئی شک نہیں. اور مرزے نے اقرار کیتا ہے اپنی کتاب روحانی خزائن دی جلد نمبر 11 کہ میرے تے سب تو پہلے اس زمین دی دھرتی تے جنہ کفر دا فتوہ لایا ہے 2 اہل حدیث مولوی نے. ایک دا نام سید نذیر حسین دہلوی ہے, دوجے دا نام محمد حسین بٹالوی ہے. اور سب تو پہلے دیاں کتاباں دا جواب 1898 دے اندر جس شخصیت نے لکھیا ہے او دا نام قاضی سلیمان سلمان منصور پوری رحمہ اللہ, وقت دے جج سن, جنہ سب تو پہلی سیرت تے کتاب لکھی جدا نام رحمت للعالمین. اس تو پہلے ہندوستان چ سیرت تے کتاب کوئی نہیں سی, 3 حصیاں دے اندر لکھی, اور اللہ دے نبی دی محبت چ گرک ہو کے لکھی. جنہیں رحمت للعالمین نہیں پڑھی انہیں نبی دی سیرت دا مطالعہ نہیں کیتا. فیس بک ویندے ہو نوجوانوں, ڈائیجسٹ پڑھ دے ہو, کدی رحمت للعالمین خرید کے اپنے گھراں چ لے آؤ, روز دے 2-3 صفحے پڑھیا کرو. انہوں نے بڑی کمال دی ایک بات کی تھی, پیغمبر دی پوری سیرت نو بند کر دیتا. کہندے نے جدے باپ دا نام عبداللہ ہوئے, ماں دا نام آمنہ ہوئے, دائیا دا نام حلیمہ ہوئے, جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے, امن والی گود چ جنم لیا ہوئے, حلم والا دودھ پیتا ہوئے, انہوں محمدی کیا جا سکتا اور کچھ نہیں کیا جا سکتا.
ذرا غور کیجئے جدو ناپاک پودا پیدا ہوا مولانا قاضی سلیمان سلمان منصور پوری نے لکھیا اپنی کتاب تائید اسلام انہوں نے کہا مرزا تو کیا میں عیسیٰ بن کے آیا جڑا اصل عیسیٰ سی وہ تے پیو ہی کوئی نہیں تے تیرا ابا بھی ہے بولو دے صحیح جہاں نام ہے غلام مرتضی بول دے نہیں تے او دی ماں دا نام ہے کسیٹا بی بی گل دی سمجھ آ رہی انہاں کیا قاضی صاحب نے ظالمہ تیری ماں دا نام کسیٹا بی بی ہے تے جس عیسیٰ نے ہونا قرب قیامت او دی ماں دا نام مریم ہے جدے حیا دے تذکرے عرشاں تو رب ذوالجلال نے قرآن چ کیتے نے او دی ماں دی نا دی پوری صورت ہی رب نے قرآن چ نازل کر چھڈی ہے تے اس عیسیٰ نے ہونا ہے دمشق دے اندر مینارے اتے تو تے قادیاں دے اندر پیدا ہوئے ہیں تے نالے اس عیسیٰ نے مرنا کتے ہوئے حضرت عیسیٰ ہونگے شادی کرنگے 40 سال زندہ رہنگے اولاد پیدا ہوئے گی لیکن لوریو ایک گل سور بھی سن لو حضرت عیسیٰ نے ہونا ہے اپنی انجیل لے کے نہیں ہونا اللہ نے قرآن حدیث سکھا کے بھیجنا ہے حضرت عیسیٰ نے بھی عمل کرنا ہے قرآن تے کرنا ہے نبی دی حدیث تے کرنا ہے اپنی انجیل اپنی شریعت لے کے نہیں آنا کیونکہ میرے پیغمبر دا امتی بن کے آنا ہے حضرت عیسیٰ علیہ السلام نو موت عرب چاہے گی پہلا جنازہ بیت اللہ چ ہونا ہے دوجا جنازہ مسجد نبوی چ ہونا ہے تے جتھے روضہ رسول ہے جتھے پیغمبر دی ایک کمر ہے نا ایتھے آقا دی قبر پاک جتھے آپ دی کمر ہے ایتھے حضرت ابو بکر دا سارے نال قبر چ جتھے ابو بکر دی کمر ہے اتھے حضرت عمر دا سارے اس طرح دفن کیتے ہیں پیرا چ جگہ باقی ہے وہ جڑی جگہ باقی ہے اتھے حضرت عیسیٰ علیہ السلام نے دفن ہونے قاضی صاحب ہے کہنے لگے میری پشین گوئی ہے تیرا مرنا تے عرب دے اندر دور دی گل ہے تیرا جنازہ ہونا تے دور دی گل ہے تیرا نبی دے قدمہ چ دفن ہونا تے بڑی دور دی گل ہے میری پشین گوئی ہے جب تک تو زندہ رہیں گا تو مکہ بھی نہیں ویکھ سکیں گا تو مدینہ بھی نہیں ویکھ سکیں گا مرزا اس تو بعد 10 سال زندہ رہا ہے نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا اور سب تو پہلے مرزے نہ مبالہ کنے کیتا ہے پتا جی بولو مولانا صوفی عبدالحق غزنوی رحمہ اللہ نے 1893 دے اندر امرسر دی عیدگاہ دے اندر سب تو پہلے جنہیں مبالہ کیتا ہے مرزے دے نال سب تو پہلے جنہیں کفر دا فتوہ لایا ہے وہ بھی اہل حدیث عالم دین جنہیں تحریک ختم نبوت نو چلایا ہے وہ بھی اہل حدیث عالم دین میں انکار نہیں کرتا کہ بریلوی یا دیوبندی علماء نے ختم نبوت تے کام نہیں کیتا ہے ساریاں کیتا ہے لیکن فرنٹ دے مورچیاں دے اندر میں اپنے علماء نو پایا ہے سب تو پہلے مبالہ ادیاں کتاباں دا جواب جنہیں دیتا ہے وہ قاضی سلیمان سلمان منصور پوری اہل حدیث اور سب تو پہلے جنہیں مبالہ کیتا ہے او دا نام ہی صوفی عبدالحق غزنوی اہل حدیث مرزا 1908 جہنم واصل ہویا ہے صوفی عبدالحق غزنوی رحمہ اللہ 1917 ہی فوت ہوئے پھر انہیں 1893 دے اندر ہی اشتہار لائے کہ میرے نہ مناظرہ کرو یہ جدو نبوت دا دعویٰ کیتا ہے اس تو پہلے حنفی سی حنفیت تو انہیں نبوت دا دعویٰ کیتا ہے یہ دیاں اپنیاں کتاباں لکھیا انہیں کہا میں حنفی سا بہرحال جدو انہیں کہنے لگا جی میرے نہ مناظرہ کرو ختم نبوت تے کسی عالم دین نے دا چیلنج قبول نہیں کیتا ادو بھی چیلنج قبول کیتا ہے مولانا محمد حسین بٹھالوی نے کیتا ہے امرسر دی عیدگاہ چ 11 دن تک مناظرہ ہویا 11 دن تک 12ویں دن مرزا اگے چڑھ کے نسیا مولانا فرمان لگا گل سن میری میں تیرا چیلنج قبول کیتا ہے میرا چیلنج تو بھی قبول کر ساڈے کالم دین نے انہوں نے مبالہ کر کے تو 10 دن زندہ رہ جائے میں مسلک حل دی چھڑ دیاں گا وہ کون سن پتہ جی مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمہ اللہ مولانا معین الدین لکھوی دے دادا جان لکھوی خاندان غزنوی خاندان روپڑی خاندان یہ جنہیں خاندان نے نہ بڑا دین دا کم کیتا ہے مولانا نو پتہ لگا مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو پتہ لگا پتہ ہے انہوں نے موت کتنے آئی
مسجد نبوی دے اندر سجدے دی حالت فوت ہوئے نے, قبر انہاں دی جنت البقیع بنی ہے. صرف علامہ احسان علی ظہیر ہی دفن نہیں, ساڈے بڑے بڑے اکابر علماء دفن نے. مولانا محمد علی مدنی جڑے انہاں دے بیٹے سن وہ بھی اوتھے ہی دفن نے. حضرت علامہ شہید دے باپ شیخ ظہور لائی وہ بھی ماشاءاللہ اوتھے ہی دفن نے. اللہ اکبر. جب پتہ لگا نا مولانا محی الدین, انہاں کیا یار محمد حسین اینو تو ٹائم ہی 3 دنوں دا بڑا لمحہ دے چھڑیا, اینو تو 2 دن دا 3 دن دا ٹائم دینا سی, اس کنجر نے دوجے دن ہی مر جانا سی, تو اینو 10 دنوں دا ٹائم دے چھڑیا. یعنی اپنے زہد اور تقوی تے کنا مان. تے مرزے نو پتہ لگدا ہے میرے متعلق مولانا محی الدین نے کیا کہ انہیں تیجے دوجے دن ہی پھڑک جانا سی. تے کہن لگا میری پشین گوئی ہے, انہیں میری گستاخی کیتی ہے, میری بھی پشین گوئی کی ہے کہ دے کر اولاد نہیں ہوئے گی, یہ بھی مرے گا دنیا تو اولاد نہیں ہوئے گی. انہوں پوچھا تینوں کیویں پتہ ہے؟ انہیں کہا میرے تے بھی ایک فرشتہ وہی لے کے آندا ہے, وہ نام ٹیچی ٹیچی ہے. یہ اگلے دن میری یہی تقریر سن کے ایک پورا خاندان مرزیاں دا جڑا نا وہ اہل حدیث ہویا. میں انہوں سیال کوٹ کلمہ پڑھایا. محمد یوسف پسروری صاحب پورے خاندان نے کلمہ پڑھے, اور وہ بچے نے آن کے سٹیج تے کیا بھی ہے ٹیچی ٹیچی مرد آباد, ٹیچی ٹیچی. وہ تقریر چ سنیا انہوں نے کہا پسروری صاحب کہتے ہیں ٹیچی ٹیچی, یہ فرشتے دا نام ہے ٹیچی ٹیچی. گل نہیں سمجھ آ رہی جی؟ میں کیا سنو, جدوں دا آمینہ دا لال دنیا تو چلا گیا ہے, اس تو بعد جبریل آسمان تو وہی لے کے نہیں آیا. قیامت آ جائے گی, جبریل آسمان تو وہی لے کے نہیں آئے. کائنات دے اندر جیڑا بھی دعویٰ کردا ہے وہ جھوٹا بے ایمان مرتد ہو سکتا ہے. اور ایک گل میری یاد کرو, آج لکھ کے لے جو, اتنے بڑے عیسائی کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے, اتنے بڑے یہودی کافر نہیں جتنے بڑے مرزئی کافر نے. یہودی خود جھوٹے نے, نبی انہاں دا حضرت عزیر سچا ہے, عیسائی خود جھوٹے نے, نبی انہاں دا حضرت عیسیٰ. یہ مرزئی خود بھی جھوٹے نے, نبی بھی جھوٹا ہے. اس واسطے بدترین مرتد نے, کافر ہی نہیں. اللہ اکبر. میں بات کر رہا, انہیں کیا بیٹا نہیں ہونا میری پشین, اتنے کو پکھا لوا لینا سی کلیم اللہ صاحب, ساڈا تیل کڈن ڈے اتنے ایک سٹیج تے پکھا لگ جاتا. بہرحال مسٹیک نہیں ہونی چاہیے. توجہ ادھر میرے والے, میں آخری باتاں کراں بعد مقامہ. جدوں انہیں پشین کوئی کیتی اولاد نہیں ہونی, اللہ نے 10ویں مہینے بیٹا دیتا جدا نام سی مولانا محمد علی مدنی رحمہ اللہ, جڑے مولانا معین الدین لکھوی دے باپ سن. تے یہ جو تقریر کرتے مدینہ یونیورسٹی پڑھے نے, اوتھے ہی فوت ہوئے نے, قبر بھی انہاں دی اوتھے میں. یہ جو تقریر کرتے ہوندے آندے مرزیو مرزے نے جھوٹا کرنے واسطے اللہ نے مینوں بھیجیا. حافظ عبد القادر روپڑی رحمہ اللہ دا ایک مرزیاں دے مربی نال مناظرہ ہویا نا, مولانا فرمان لگا تعارف کران دا جی میں مربی ہاں. وہ کہن لگا مولوی صاحب تہاڈا کی تعارف ہے؟ میں وہابیاں دا مربا ہاں. وہ کہن لگا مولانا فرمان لگا 10 مرزے دی کوئی ایسی پشین کوئی 10 جڑی انہیں کیتی ہوئے تو جھوٹی نہ ہوئے, تے میرے نبی دی پشین کوئی ایسی 10 جڑی نبی نے زبان نبوت چو کیتی ہوئے تو سچی نہ ہوئے. مولانا فرمان لگے چل ایتھے ٹک لا لینے. انہیں کہا مرزے نے کیا سی مولانا محی الدین دے گھر اولاد نہیں, بیٹا تے ہویا انہاں دا. پھر انہیں کیا سی میری بیگم محمدی جیڑی ہے محمدی بیگم, وہ دے نہ میرا نکاح ہونا ہے. تو ہویا تو کوئی نہیں, آندا کوئی نہیں, دنیا چ نہیں ہویا, آگے ہو جائے گا. مولانا فرمان لگے وہ محمدی بیگم تے تھوڑے نبی نو نبی نہیں مانتی مرزے نو. تو انہیں اپنی کتاب چ لکھا جڑا منو نبی نہیں مانتا وہ کافر ہے. تے دا مطلب ہے وہ کافر ہے. کافراں کتنے جانا ہے؟ جہنم چ. تے جے قیامت نو دی شادی ہوئی تے برات لے کے جہنم چ جائے گا, تے جے انہاں گھر جوائی رکھ لیا کو سمجھ آؤں ڈئی جے کوئی نہ یار, پھر گھر جوائی کتنے رہے گا؟ جہنم چ. میں کیا مرزے دی پشین کوئی وکھاؤ جیڑی کو سچی ثابت ہوئے. اینڈ تے آن کے ذرا توجہ کرے آجے, انہیں آپ ہی لیٹر لکھے ہے
جدو مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ دے مناظرے تقریر دے کولو تنگ آ گیا ہے تے تنگ آن کے لیٹر کی لکھدا ہے اگر میں جھوٹا واں تے مولوی ثناء اللہ دی امرسری دی زندگی چ مر جاواں اگر مولوی ثناء اللہ جھوٹا میری زندگی چ مر جائے اس لیٹر دے لکھن تو بعد مرزا 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہا ہے اور مریا لاہور لیٹرین دے اندر جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے میں کنجر لیٹرین چ مریا اینو لیٹرین چ دفن کرنا چاہیے سی تاکہ پیپے دے منہ فٹ کر دے اینو تازہ غذا ملدی بول دے نہیں آمینہ دلال جتھے فوت ہوئے نے ماں بین بیتی و منبری روزتم من ریاض الجنہ میرے پیغمبر فوت ہوئے جنت دے اندر آپ دی جڑی قبر پا کے آپ دی چار پائی دے نیچے بنائی گئی ہے اے پیغمبر دے سچے ہون دی علامت ہے جتھے نبی فوت ہوندا ہے اوتھے ہی دفن ہوندا ہے میں مرزیو ڈب کے مر جو اے دی فوت والی جگہ تے ویکھو لیٹرین ہے پھر مریا لاہور دے اندر اینو دفن قادیان چ کیتا ہے یہ دے جھوٹا ہون دی سب تو بڑی دلیل ہے وے جاؤ میں چیلنج کرنا میں کئیاں تقریراں چ کیا ہے کہ جاؤ جڑا نبی دا خاص ہے جدو نبی فوت ہوندا ہے جویں دفن کریدا ہے قیامت تک نبی دا وجود قبر چویں ہی رہے گا انہوں قبر دی مٹی نہیں کھاندی میں کہا مرزا دی قبر پٹو اگر سور نہ نکلے وچوں تے مسئلہ کل دی چڑھ دیاں گے مولانا محمد یوسف گکھڑوی رحمہ اللہ انہاں دا مناظرہ ہویا ایک مرزائی دے نال کہنے لگے اج بھی مرزے دی قبر چاگ بل دی ہے پئی وہ کہنے لگا مینوں وکھاؤ مولانا لے گئے مرزے دی قبر تے جدو جا کے ویکھیا مرزے دی قبر چاگ بل رہی ہے لیکن انہوں نظر نہیں آ رہی کہنے لگا جی مینوں نظر نہیں آوندی تسی کہہ رہے ہو جھوٹ بول دیو مولانا یوسف گکھڑوی رحمہ اللہ نے ہاتھ چکے اللہ تیرے نبی دی ختم نبوت دا مسئلہ ہے ایدیاں اکھاں دے اگوں بھی پردہ ہٹا دے جدوں نے اگ بلدی ویکھی تے ویکھ کے پیچھے نو نسیا تے کہنے لگا مولانا تسی سچے ہو میں جھوٹا واں میں اج تو بعد مرزائیت تو تائب ہونا میرے بھائی آئیے کوئی ایسی بات بتاؤ تے صحیح جڑی مرزے دی سچی ہوئے دنیا دا لعین ترین کذاب ترین آدمی جڑا ہے وہ مرزا غلام محمد قادیانی ایک اکھ تو کانا ہے ایک بتی والا ٹرک موٹر والے سڑک تے نہیں چڑھن دیندے ہی ایک بتی والے کنجر نو نبی کیویں مان لئی وہ بول دے نہیں ما کان محمد ابا احد من رجالکم انہیں خط لکھیا ہے 1 سال 1 مہینہ 11 دن زندہ رہے فوت ہو گیا جہنم واصل ہو گیا ہے تے قادیاں دے مرزیاں نے کیا کہ مولوی ثناء اللہ امرسری قادیاں چاہے اتنے سٹیج لا کے سانو قرآن تے حلف دے کہ مرزا میرنا مبالے دی شکل چ مریا ہے اسی سارے قادیاں دے مرزائی جڑے ہیں مرزائی چھڑ دیاں گے مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ گئے قادیاں سٹیج لایا قرآن پڑھیا فرمایا قادیاں دے مرزائیو مرزا میرنا مبالے دی شکل چ مریا ہے تو انہوں نے کی کیا سی اے حلف دین تو بعد مولوی ثناء اللہ 1 سال تک زندہ رہ جائے 1 سال تک تہی مرزائیت تو تائب ہو جائیں مولانا ثناء اللہ امرسری فرمان لگے اور تھوڑا مرزا میرنا مبالے دی شکل چ مریا قادیاں دے مرزائیو تسا کہ 1 سال میں 5 سال زندہ رہاں گا تو ہاں سال دی گل کیتی ہے میں 5 سال دا اعلان کرنا کسی نے کہا مولانا انہاں سال دا کیا تو ہی 5 سال دا مولانا فرمان لگے نبی دی ختم نبوت تے یقین ہی ہے نا اج میں 50 سال دا بھی اعلان کردا منو 50 سال بھی کچھ نہیں سی ہونا اے اجے پیغمبر دی ختم نبوت اور پھر 5 سال دے اندر مولانا ثناء اللہ امرسری بیمار ہوئے مرزا زندہ سی امرسر دے ہاسپیٹل چ داخل ہوئے جڑا علاج کرنے والا مرزائی ڈاکٹر سی کسی نے آن کے دسیا مولانا وہ مرزائی تھوڑا علاج کرتا جی تے اتوں ہسپتال بدلی کہ زہر دا ٹیکہ ہی نہ لا دے تے مولانا فرمان لگے 10 ٹیکے بھی مینوں زہر دے لائے نا میں پھر بھی نہیں مرنا جب تک مرزے نہیں مرنا میں نہیں مر سکتا منو پیغمبر دی ختم نبوت تے یقین ہی ہے میں اور مرزا 1908 چ مریا ہے مولانا ثناء اللہ امرسری رحمہ اللہ 1948 فوت ہوئے مرزے تو 40 سال بعد ما کان محمد
ابا احد من رجالکم ولکن رسول بابا سمسام محمد دے رتبے نو پا کوئی نہیں سکدا جہانا دی رحمت کہا کوئی نہیں سکدا جتھے رات معراج سرکار پہنچی ستاں فلکانو چیر جا پار پہنچی مقام اس دے نبیاں چو جا کوئی نہیں سکدا او ختم نبوت دا سالارے آیا نبوت دے بوئے نو ہے مارے آیا نواں نبی جگتے آ کوئی نہیں سکدا پھرن پیر جگتے جویں برساتی نے ڈڈیاں اوے دعوے ہزاراں تے پگاں نے وڈیاں پر روڑاں نو کلمہ پڑھا کوئی نہیں سکدا نعرے تکبیر نعرے تکبیر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت علماء اہل حدیث علماء اہل حدیث قادیانیوں پر لعنت بے شمار قادیانیوں پر لعنت قادیانیوں پہ لعنت حرمت رسول پر شیر پاکستان حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب اینا نعرے پتہ کیوں مارے نے نعرے مولوی دا پٹرول ہے کہ چلو بھی نعرے شارے وجن کے پسروری صاحب اور لگے رہن گے اے نہیں گل نبی علیہ السلام نے فرمایا 7 چیزاں ایسیاں نے جیڑیاں منو دتیاں گئیاں نے تے کسے نبی نو اوتی تو جوامی القلم جامع کلمے اللہ نے منو دیتے جو فلسفیوں سے حل نہ ہوا نکتوروں سے کھل نہ سکا وہ ایک راز کملی والے نے بتا دیا چند اشاروں میں دجی گل ونصرت بالرعب ایک مہینے دی مسافت دے اتے دشمن تے میری حیبت تاری ہو جاندی ہے یہ بھی چیز اللہ نے کسے نو نہیں دیتی تیسری چیز وجعلت لی الارض مسجدا وطہورا اللہ نے پوری زمین میرے واسطے مسجد بنا دیتی ہے یہودی نماز پڑھدا اپنے کلیسا دے اندر مجوسی نماز پڑھدا اگ دے سامنے ہندو نماز پڑھدا اپنے مندر دے اندر عیسائی نماز پڑھدا گرجے دے اندر آئیے ذرا غور کیجئے جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں اللہ نے کیا میرے محبوب حمام چ نماز نہیں پڑھنی چرستے چ نماز نہیں پڑھنی جڑا ڈنگراں دا واڑا ہے اوتھے نماز نہیں پڑھنی قبرستان چ نماز نہیں پڑھنی روڑی تے نماز نہیں پڑھنی کسے چرستے چ نماز نہیں پڑھنی باقی ساری زمین میں تھوڑے واسطے مسجد بنا دیتی ہے اللہ میرا امتی کلا ہے جنگل دے اندر ہے سفر دے اندر ہے او دا دل کردا ہے میں 27 نمازاں دا ثواب لواں میرے محبوب اپنے امتی نو کہہ دے اذان پڑھ کے تکبیر پڑھ کے امام بن کے کھڑا ہو جائے میں آسمان دے فرشتے دے مقتدی بنا دیواں گا وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمْ اللہ نے مال غنیمت بھی میرے واسطے حلال کیتا ہے کسے نبی واسطے نہیں حلال کیتا سارے نبیاں دا مال غنیمت آسمان تو اگ آوندی سی کھا جاندی سی تے جدوں میرے تیرے پیر دیاں واریاں آئیاں بدر فتح ہویا ہے مال غنیمت آیا ہے اللہ میرے واسطے کی حکم ہے فرمایا فَكُلُوا مِمَّا غَنِمْتُمْ حَلَالًا طَيِّبًا وَاتَّقُوا اللَّهَ إِنَّ اللَّهَ غَفُورٌ رَحِيمٌ سونیا قیامت تک تیری امت واسطے تیرے واسطے میں مال غنیمت نو حلال کر چھڑیا ہے پنجویں چیز وَأُرْسِلْتُ إِلَى الْخَلْقِ كَافَّةً جننے نبی آئے نے کوئی ایک بستی دا نبی بن کے آیا ہے کوئی ایک قبیلے دا نبی بن کے آیا ہے کوئی ضلع دا نبی بن کے آیا ہے کوئی ڈویژن دا نبی بن کے آیا ہے کوئی 10 دا نبی بن کے آیا ہے کوئی 20 دا نبی بن کے آیا ہے کوئی 30 دا نبی بن کے آیا ہے کوئی 950 سال واسطے آیا ہے میرے محبوبہ تیریاں واریاں آئیاں قل یا ایوہ الناس انی رسول اللہ الیکم جمیعا وما ارسلناک الا کافۃ للناس سونیا جتھوں تک میں عرشاں دے رب دی خدائی ہوئے گی اتھوں تک تیری مصطفائی ہوئے گی کوئی نبی ایک ضلع یا تحصیل دائے کوئی پورے صوبے دی تکمیل دائے کوئی نبی قصبے گران دا نبی ہے میرا نبی سارے جہان دا نبی ہے وَخُتِمَ بِهِ النَّبِيُّونَ اللہ نے ختم نبوت دا آخری اسٹیشن منو بنا کے بھیجے ہے جی میں ریل گاڑی چلے لاہوروں کدی کھانے وار رک دیے کدی روڑی تے آخری
سٹاپ ہوتا کی کراچی، کراچی تو اگے جائے گی سمندر چ ڈگے گی. ایویں ختم نبوت دی گڈی آدم تو چلی، نوح تے بریک ماری، عیسیٰ تے موسیٰ دے تک پہنچی، چلدی چلدی آمینہ دے لال تک پہنچی. جڑا اس تو اگے چلائے گا سیدھی جہنم چ جائے گی. کیوں؟ رب نے مور لا دیتی ہے. ما کان محمد ابا احد من رجالکم. آقا فرماندے نے 7ویں چیز اوتی تو شفا، شفارشاں بھی میں ہی کرنیاں نے. شفاعت کنے کرنی ہے؟ بولو بھابیو، سارے نبیاں جواب دے دینا تے اینڈ تے ساری امت میرے کو آئے گی. میں اللہ دے عرش تے پائے نہ سجدے چ ڈگاں گا تے نبی دی شفاعت دی وجہ تو 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہو جائے گا. تے پھر بھی آقا کہن گے اللہ میری امت بہت ہی ہے، بندے تھوڑے نے. آواز آئے گی وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ. سونیا اج تو جویں کہیں گا میں اوویں تینوں راضی کر دیاں گا. اوتھے نبیاں دی آواز آنی. یہ ایویں آندا ہے لے بھابی رولا پاندے نے آہاں اپنے پیراں دا لڑ پھڑ کے جنت چ وڑ جانا. میں اوتھے سارے ننگیا ہونا، لڑ پھڑنا کتوں جے؟ وہ بول دے نہیں، وہ بولو تے صحیح کی ہویا جی. وہ سارے تے ننگیا ہونے حفاتن اراتن گرلن. آقا فرماندے نے لگ بدنا تو ننگے ہتھاں تو خالی. تے جدو بندہ ننگا پھڑے تو پھر لڑ کتوں پھڑنا ہے؟ جدو کرتا پایا تو لڑ تو پیچھوں پھڑی دینا. تے انہاں دے ننگیا ہونے. سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام نو پہنایا جانا. دوجے نمبر تے میرے محبوب نو جنت دا حلہ پہنایا جانا. اوتھے لڑ بھی میرے پیر دا، جھنڈا بھی میرے پیر دا، لواء الحمد حوض کوثر بھی میرے پیر دا، مقام محمود بھی میرے پیر دا، تے شفاعت بھی میرے پیر نے کرنی ہے. بولو شفاعت کنے کرنی ہے؟ میرے تیرے پیرو مرشد. چھڑ دے کھیڑا محمد نو چھڑیاں ہو جائے گا. محمد نو چھڑیاں گزارا نہیں ہونا، کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. او توڑی نو چھڑ دے، لسوڑی نو چھڑ دے، زمانے دی ساری پسوڑی نو چھڑ دے، پر ہادی نو چھڑیاں گزارا نہیں ہونا. جتھے آدم تے موسیٰ تے عیسیٰ بھی ڈولے، یونس تے یوسف لکن سارے اولے. ہر ایک نبی ایہو بول بولے، بنا محمد دے چھٹکارا نہیں ہونا. اوے محشر دے دن جدوں توپ نے ستاونے، کوئی پیر تیرا نظری نہیں آونا. دربان جنت دے کنڈا نہیں لاؤنا، جب تک محمدی اشارہ نہیں ہونا. رب نے کہہ دیتا جنت دے دربانوں جب تک میرے نبی دے فنگر پرنٹ نہ لگن تو ہاں دروازہ نہیں کھولنا. آکھیاں کہ ہنو ادھر منہ بھی کر جے، وہ بول دے نہیں. آقا نے دروازہ کھڑکانا ہے، آواز آئے گی من دکل باب. دروازہ کھڑکان والے آقا انہیں آقا فرماندے نے میں محمد تے آمینہ دا جایا. اوے جلدی جنت دروازہ کھولو، میں محمدی نال لے آیا. ایک بندہ دن چڑھے چونگی امر صدو دے چوک سے دیوا بال کے بیٹھا ہے سورج سرتے ہوئے، تو ننگن والے کہنا ہے بھی دیوا ہی ہے. آکھن گے کہ نہیں؟ بولو. پھر سورج سرتے ہوئے تو دیوا بال کے بیٹھا ہے. تے آقا علیہ السلام نو اللہ نے اِنَّا أَرْسَلْنَاكَ شَاهِدًا وَمُبَشِّرًا وَنَذِيرًا وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا. اماں جی عائشہ فرماندیاں نے ایک سورج ہو ہے جڑا سویرے مشرق چو چڑھدا ہے شام نو ڈوب جاندا ہے. جڑا میرا سورج ہے یہ دنے بھی چڑھیا تے رات بھی چڑھیا ہے. سورج ہوندیاں جو دیوا بالے تے احمق اس نو کہیے، احمد ہوندیاں جو مرشد لبے تے اس دا نام کی لئیے. اگلی گل سن، کیڑا نقش نبی وچ ڈٹھا تے نبیوں نسبت توڑی، نسبت توڑ مدینے والوں غیراں دے نال جوڑی.
الحمدللہ رب العالمین ولاک متقین والصلاة والسلام علی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرہ. بھئی دعا کرو مولا ساڈے بھائی کلیم اللہ پٹی صاحب دی اس کانفرنس نو اللہ اپنی بارگاہ قبول فرمائے. ویکھو ادا اخلاص ہے. پیر محل تو میں تقریر کر کے اتنے پہنچیا تو دوجا جلسہ میرا ٹھوٹیاں والا کیڑا ہے ٹھیٹھیاں چنیوڑ دے نال روڈ انہوں نے میں جواب دیتا ہے راج تو اتنے میں پہنچیا. مولانا احمد حسن ساجد صاحب نے بڑے ترلے لے. میں کہا کلیم اللہ پٹی ناراض ہو گیا نا تو پھر بڑا کام خراب ہونا ہے. انہوں نے پھر راضی کر لیں. ربنا حب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما. یہ مرد مجاہد ہے. یہ واسطے دعا کریا کرو اللہ دی زندگی چ برکتاں عطا فرمائے. ماں باپ ہے نے اللہ انہاں دے ماں باپ نو صحت والی لمبی زندگی عطا فرمائے. بھائی فوت ہویا بیمار ہے. انہاں دے بھائی بیمار نے اللہ انہوں کامل مکمل صحت ایمان والی لمبی زندگی عطا فرمائے. اللہ میرے امی ابو جتھے لیٹے نے چاچو میری اہلیہ میرے بھائی اللہ انہاں دیاں قبراں نو بھی جنت دیاں کیاریاں بنا. اللہ انہاں دیاں قبراں تے کروڑا اربا خربا رحمتہ نازل فرما. اس مجمع جنہ جنہ دے والدین چلے گئے اللہ سب دی بخشش فرما. جنہ علماء نے بیان کیتا اللہ قبول فرما. تے اسٹیج سیکرٹری صاحب دا کی نام ہے مولانا مبشر قدوسی صاحب. اینا چکدے نے مولوی نو جیگرے چھت نو جا وجے ہیں. حضرت علامۃ الدہر علم و بالکل باہر. اللہ تعالیٰ بھی یہ جوانی چ بھی برکتاں عطا فرمائے. مولانا ویس صاحب مولانا عمیر صاحب عبدالوہاب صدیقی صاحب اللہ سب دیاں جوانیاں چ علم و عمل چ اللہ برکات نازل فرمائے. اور بھائی مرزا دی والدہ نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے. بھائی اویس نو اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرمائے. اللہ جنہیں بے اولاد نے سب نو نیک اولاداں عطا فرما. ساڈے بچے اویس نو بھی نیک صالح اولاد عطا فرما. میرے اللہ جتنے مسلمانوں نو اللہ بیٹیاں دیتیاں نیک بیٹے عطا فرما. اللہ جنہیں کانفرنس آئے نے تیرے بندے اللہ انہاں نو دنیا آخرت دیاں نعمتاں نال مالا مال فرما. آن والیاں بیبیاں نو بھی اللہ جڑیاں ساڈیاں ماواں بہناں بیٹیاں تشریف لے آئیاں اللہ انہاں دا آنا بھی قبول فرما. اللہ انہاں دے گھراں چ بھی امن سکون پیدا فرما. اللہ جے کوئی میری بہن بے اولاد ہے اللہ او دی گود نو بھی اولاد دے میوے نہ ہریا بھریا فرما. جس میری بہن دا میری بہن دا میری بچی دا میری کسی ماں دا والدین دنیا تو چلا گیا اللہ انہاں دی بھی بخشش فرما. اللہ ملک پاکستان دی حفاظت فرما. اچھی کہو آمین. اللہ اس ملک نو دشمناں کولوں محفوظ فرما. اللہ اس ملک دے اتے جڑے دشمن مسلط نے انہاں نوں نست و نابود فرما. اللہ اس ملک دی فوج دی حفاظت فرما. ماشاءاللہ نبی پاک نے فرمایا قرب قیامت ایک قافلہ آئے گا جڑا حرمین دی حفاظت کرے گا. اللہ نے انہاں مجاہداں دے وچوں پاکستان دی فوج نو اپنی عدالت چ قبول کیتا ہے. الحمدللہ ساڈی فوج اس وقت حرمین دی حفاظت واسطے گئی ہے. بہت بڑی خوش قسمتی ہے. اپنے فوج واسطے دعاواں کریا کرو. اپنی ایجنسیاں واسطے دعاواں کریا کرو. پاکستان دے امن واسطے دعاواں کریا کرو. اگر پاکستان ہے تو تسی ہو. اگر فوج ہے تو تسی ہو. اگر ایجنسیاں ہیں نے تو تسی ہو. اس واسطے ان اداریاں واسطے بھرپور دعا کریا کرو جڑے دن رات پاکستان دی حفاظت واسطے کر رہے ہیں. غزہ دے مسلمانہ دی اللہ مدد فرما. فلسطین دے مسلمانہ دی اللہ مدد فرما. اللہ اسرائیل دا ستیہ ناس کر دے. اللہ اسرائیل نو نست و نابود کر دے. اللہ یہودیاں دا ستیہ ناس کر دے. ہاں جی اللہ اس ریلے نو کامیاب کرے. ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم. سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی